آکے میں بیعت نہ کرے ساروی نہ بھیج سکیں تو حسین تو وطن چھڑا سیاد والے اگر ساری گل چ بہتری ہے میں وطن چھوڑ لے وطن چھوڑ لے سایا دے وطن چھوڑ لے تاج چھوڑ اتھائی رنی زہرا دا چاند آدر شاہ فرمایا او مسلمان نہا منگدا میاں دنیا دی سنو جوانو لفاری آنکھاں آدر شاہ فرمایا مسلمان نہا منگدا میاں دنیا دی کیا میاد بیٹھا منگ دیا دے تو نے اتنی محلت دے او جا کار گھنا لکبر دی کرو ماتا نوکار میں نوکار آدن شاہ فرمایا مسلمان اللہ مگدہ میاد زیادی تو نے اتنی محلتی دیو چاکر گھنا یک بردی او میری ادھیاں جڑیاں اچھی اکو کا پیاں مرینی اگلا فکرہ تاری کھا تیرے پلوں بھین بھیرا دا او پل بھی گنے مٹتا گوئے سورا دی تیر پیچھے کرو کرو ماتم کیوں شرم کی جی میں جو پلوں بھین بھیرا دا حتر بل چکی داری اللہ مومن پلوں بھیڑ گرا دا بل وکھنے مٹ داگ والے سبرا دی روہ نکے نکے بچے رج کے روہ تو آپ جھنکا نالا کوئی نہیں پلوں بھیڑ گرا دا بل وکھنے مٹ داگ والے سبرا دی پیچھے ہاوی مسافر ٹرویسا ہے اوڑک جھان بہت اچھا لیکن وہ ایسا ہی سٹے چھوڑنے والا یو آقا تو سارا ٹائم جڑا تیرا باقی بجنے سارا میں کو آقا میں یو کھڑا پڑ دارا ہوا غریب دی غریبی دیکھ تیرے سار دی سردار ہیں انہوں کو آت جنہ سرداراں کو رومن نہیں پیاندہ کرن تجربہ اپنے علاقے دے غریب بندے کو آکھن جلدی کر گھر خالی کا کر دے وے تا نہ رومیں اگر نہ کرے تا حسین دی غریبی یاد رکھیں ریایہ پیدا نہیں نانے دی امت کو پیاد ہے شاہ فرمایا او مسلمان نہا مگدا میاد زیادی فتوڑے اتنی محلتی دیو جا کر گھنا یک بردی شادی دے پلوں بھیل پرادا بلوی گنیا مٹ تاگ والے سورا دی پچھے ہاوی مسافر آٹور ویسا حوصلہ میری ادھیا کانے پھر آج ایمن تسان پھر آنا کسیرے پاؤ حوصلہ یا کوکا سوڑ کے دل آدھے والا پڑی ونہ پلوں بھیڑ بھیڑ آدھا او بدوی گنے مٹ تاگ والے سگر آدھی تے پچھے ہاوی مسافر تور ویسا ہے اور کدھا کو
فنادي ساری قیمتی لفظ ایک عالم دی زبانی سنایا قیمتی لفظ جڑا پچھلے ترائے سال اندر نہیں آتا اے بغیر تاجن ٹر نہیں تاج ٹور وعدہ کر کے کرسی تو اٹھے اور جڑے 22 سال اندر جوان بیٹھے ہو انہاں واسطے ایک دکھا تے قیمتی لفظ حوصلہ میری ابھی مروان بن حکم حضور دے بہانے تے اشارہ کیتا ہے کلے حسین سر کٹ جیڑی کرسی تو دھارا دچن اٹھے ہوا کرسی ہاتھ چ نب کے ہوا چ لہرائی آخا اللہ اکبر پکیشا مردانا لے آئے تکبیر دی آواز نو ہستیاں جی بندہ دی چھوئی ایک وہ سنیے جیڑی در تے کلی کھڑی آئی تاڑیاں پھیری کسار کے آ دیے بھاجا او چاکر منگو تو میرے حسین دے گئی شہباز جیو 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 بولن والا میرا بھرا رچیاں والا بلند پیا کرے میرے حسین سے کئی اوکی مرتی دوجی سنیے حقہ لباس دروازے کو جذبے نال ہاتھ مارس پتہ نہیں جبرائیل کھولا در یا خیبر چوا کے نجف چوا کے علی کھولے